ويا أم كلثوم ويا رقية ويا سكينة عليكن مني سلام. أما بعد بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم إذا أراد الله بالعبد خيرا قال ففي قلبه حب الحسين نواظب الصلوات. سب پہلے دعا ہے کہ خداوند عالم تمہارے اس مقدس مقام کو پورا یا منظور اور مقبول فرماوے. خداوند عالم تساں تمام قربا کا ارشاد فرماوے. جتنے دل دل جلے شریف حاجات رکھے خالق پورا فرماوے. آج سارا دن مظلوم کربلا دی اس آزاداری دے وچ خدا چھوڑو سے اور اس مظلوم کربلا دی آزاداری یا زیارت امام حسین یہ لوگ ایسے عمل ہیں انہاں دا دنیا تے پتہ نہ چلسی. جے ویلے انسان مرسی تے قبر جوان کے سمسی اس سے پتہ لگتا ہے جو مظلوم کربلا دی آزاداری دا ثواب کتنا ہے. روایات وچ ملدا ہے کہ جے ویلے انسان قبر جوان کے سمسی قبر دے وچ بڈھی ہوئی کوک آسی اچھی اچھی رومن دی آواز سی مومن پوچھسی کون ہے اس تنہائی دے عالم دے وچ میں کو رومن والا. اس نے جواب مل سی میں تیرا مظلوم امام خواب دے اتے بہ کے میں کو روندا نہیں ہے اسا احسان کہندا نہ رکھ دے اس واسطے میں تے کو اٹھا رونا آیا جتھا تے کو رونا نہ کوئی نہیں. آدن اے جڑی مشرق والے پاسوں مغرب والے پاسوں ایک سرخی ہوندی ہے نا آدن اے داوے محرم تو پہلے سرخی کوئی نہیں. جے ویلے پتر بطول دا پٹھے نا اس نے سورج وعدہ کیتا ہے پتر بطول دا میں تے دھوتے ہوئے کٹھا ہویا لٹھا ہے میرا بیا تو کوئی وس نہیں لگدا میں غروب کرے سا طلوع کرے سے تے کروسا غروب کرے سے تے کروسا. بڑی عظمت اس روان دی اور اس خاک تے باون دی اللہ جان دے اتنا جڑے نبیاں دا سلطان جڑی رات گزاری بیٹھے نا اس رات سار دے تاج لٹھا ہویا ساری رات زارو قطارو دا ودائی تے آدھا ودائی جڑا روسی میرے پوتر حسین کو جڑا مجلس پڑسی یا آکسی ونیا آزاداری مظلوم کربلا تے مظلوم کربلا دا پرسا لکھا ہوں یا کسی ونیا ہو سکتا ہے میں کو آزاداری مظلوم کربلا ہجباوان دا وقت نہ لگے ونیا کوئی صفی کرما ہوا کوئی آزادارہ وستے دریا بچا ہوا یا آزادارہ ماتریا واسطے میں کوئی سبیل چلا ہوا. جتنے بھی آزاداری کے متعلق کم ہیں نا بندہ کم تا زمین تے کریں دے نبیاں دا سلطان دا ہی دا ثواب اتنا ہے گویا اس بندے عرش کے اوتے میں محمد دی زیارت کی. کیوں اس واسطے فرمایا میرا دین مٹدا پیا اللہ دا نام مٹدا پیا میرے نال حسین وعدہ کیتا ہے نانا گھبرا نہیں کربلا جانے تے میں جانے شام جانے تے میری بہن جانے فرمایا تیرا دین بچے سا وعدہ کیتا سی اس واسطے انہا بڑا عظیم اجری بھی. اور جناب حبیب ابن مظاہر اسدی اور بہت بڑے انہاں کو شرف حاصل پیغمبر اسلام دے صحابی ہوالا ولی اس نے مظلوم کربلا دے قدمہ دے وچ اپنی جان دیتی آتے جب قربان تھی ہے نا جناب حبیب کو کسی نے عالم خواب وچ لکھے کہ حبیب جنت دے وچ باغات ہیں اور بڑے سکون دے وچ لیکن جناب حبیب دے چہرے تے پریشانی تے اداسی نظر آتی ہے. کسی نے سوال کیا ہے حبیب کیا وجہ ہے جنت جرائے کے تیرے چہرے تے اوتے پریشانی تے اداسی نظر پہ آتی ہے. حبیب عرض کریں گے کہ میں کو ایک حسرت ہے میرے دل دے میں جڑی حسرت میں کو ہر ویلے اداس رکھیں گی. اور اس نے آکھا کسی معرفت والے شخص نے حبیب ہر بندے دی آخری حسرت بھی جنت ہوندی ہے تو جنت دے وچ پہنچ چکا ہے
اور جنت دے وچ ود کیڑی تیری حسرت ہے؟ فرمایا جنت دے وچ میں حسرت ہر ویلے اداس رکھیں ہے. کاش کہ میں چاہنا کہ کاش ایک دفعہ میں کو بنا زندگی دا موقع مل بنے میں مظلوم کربلا دے عزاداراں دے وچ اور رومن آلہ دے وچ شامل ہو بنے. باواز اللہ صلی اللہم صلی علی محمد وطلی دفعہ موازی بنا میں عزادار مظلوم کربلا کتنا اجر ہے. جنت دے وچ حبیب رہ کے جنت دے وچ رہ کے حسرت پیا کریں دے کہ کاش میں کو ایک دفعہ موقع ملے ہاں میں عزادار مظلوم کربلا تے رومن عالم دے بھی شامل تھی ونیا ہاں. کتنے خوش نصیب ہوئے اتھوں کو موقع نصیب ہوئے کہ مظلوم کربلا خاک دے بہ کے روندے ودے راہ جڑی گزاری بھی نا اتھا ترائے ہستیاں رات نہیں سکیاں. اومیں تو سادات تو نیندر نہیں آئی لیکن ترائے ہستیاں ایسیاں بے چین رہ گئی نا جنہاں کو بالکل آرام نہیں آیا. مرداں دے وچوں مظلوم کربلا مستوراں دے وچوں جناب زینب عالیہ اور بچاں دے وچوں مظلوم کربلا دی 4 سالاں دی دھی سکینہ. انہاں ترائے ہستیاں کو بالکل آرام نہیں آگا. میں آتا مظلوم کربلا کو کیویں آرام آوے ہا جے کو پتہ ہا کل دن چڑھنے میرے اکبر دے سینے چ برچ نہیں. جے کو پتہ ہا کل دن چڑھنے میرے عباس دے بازو قلم تھی بن. جے کو پتہ ہا کل دن چڑھنے میرے اصغر دے گلے دے وچ تیر لگ ونڑے. اور ایک ایجنیا درد آنا جڑا مظلوم کربلا کو بالکل آرام نہ کرنے دا وہ کیڑا درد آ مظلوم کربلا کو پتہ ہا کل جے ویلے میں سین تو لاسن میری بہن دیا چادرا لٹی ہوئے سے کہ ایجنیا درد آ جڑا بالکل مظلوم کربلا کو آرام نہ کرنے دا. اور مستورہ دے وچوں جناب زینب عالیہ ساری رات بے چین رہی ہے کیوں جو بھرا دے نال اتنی محبت ہے سنا جو ایک لازہ ویر دے کو نہیں وستی. اس واسطے کہیں لے قرآن چا کھولے ہاں قرآن دی تلاوت کرے ہاں و دعا دے ہاتھ بلند کر کے آکھیا میرا اللہ شادا میرا ویر بچ کھولے. اللہ جان دے بچہ دے وچوں مظلوم کربلا دی 4 سالاں دی دھی سکینہ اس کو بالکل آرام نہیں آیا. جائیں پاس بابا ویندے نا سکینہ نال ٹر پوندی جائیں پاس بابا ویندے سکینہ نال ٹر پوندی ہے. جائیں ویلے مظلوم کربلا جڑا حصہ نا اپنا عبادت دا تے عبادت دے حصے دے وچ آئے نا مصلی عبادت بچھایا نے قیام دے واسطے کھڑوتے نمازی دیاں ترائے حالتاں ہوندیاں نا ایک حالت قیام حالت رکوع حالت سجدہ. جیوے قیام دی حالت وچ میرا مظلوم امام کھڑوتا ہے میں سکینہ سامنے آ کھڑوتی بابے دا چہرہ دے دی پئی وجل میرے امام رکوع دے وچ گئے نا سکینے جھک جلی ہے جھک کے بابے دا چہرہ پہ دے دی ہے. جیوے مظلوم کربلا سر سجدے چ رکھے نا متا سمجھی بیٹھا ہوں سکینہ کھڑی رہی ہو سی سکینہ کھڑی نہیں رہی. سکینہ اپنا رخسار زمین تے چ رکھے بابے تے چہرے دی زیارت ہی کریں دی پئی ہے آتی بیٹھی اللہ جانے کل اس چہرے دی زیارت نصیب ہو سی کوئی نہ. اللہ جان دے میرے امام نے نماز کو ختم کی تے جیسے میرے امام نے نماز کو ختم کی تے میں دھی کو ہان نہ لیا سی رات سکینہ دھی سمبو رات ڈھل پئی ہے. آدھی بابا جان کیا تیرے سینے بغیر کو میرے کو نیندر آندھی ہے تیرے سینے بغیر میرے کو نیندر نہیں آندھی. مظلوم کربلا دن سکینہ کل رات کی تھر سمسے فرمایا ابا جان کیا کل رات میں کوئی سینہ کوئی نہیں ملنا. فرمایا نہیں کل تو میں شہید ہو بننا ہے. بس سکینہ رو کیا دے بابا جان ول میں کتنا سمسام. فرمایا تو اپنی ماں رباب کو سمنے ماں رباب دا نام ہے. سکینہ چند قدم پیچھے دے ہٹ گئی ہے اٹھ کے دے ابا جان میری ماں رباب کو تو میرا لال علی اصغر سمجھ ہے میرا 6 مہینہ دا لال سمجھ ہے میرا 4 لال سمجھ ہے.
اللہ جان دے جڑا ترکا کھینا یا نا مظلوم کربلا اجو سارا اللہ دی راہ وچ قربان کر چھو سویرے تو موت دا بازار کرامے کہیں دے ہٹ جوان کو ٹریں دے ول او جوان لان دے حقل مریں دے ول بیا سریں دے حسین میں لاندا پیاں ول میں دی آواز آندی ہے شبیر میں لاندا پیاں اللہ جان دے تاریخ اسلام دے وچ دو اہم واقعے رونما ہوئے ایک واقعہ 10 ذوالحج کو مینا دے وچ اور دوسرا واقعہ 10 محرم کو کربلا دے وچ او بھی دا تاریخ ہے او بھی دا تاریخ او کیا ہے مینا اتھا کربلا مینا وچ ایک اسماعیل ہا کربلا وچ 72 اسماعیل مینا لا اسماعیل کھا پی کے آیا کربلا لے دسے ہیں مینا لا اسماعیل زندہ اپنی ماں کو ون ملیا لیکن کربلا لیا ماں دروازے دے دیا پہ ہیں اے واری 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 زین تو لہ گئے یہ میرے واری واری زین تو لتھنا میں ایڈو فرق کیوں رسن میں اپنے نوجوانہ کو ایک مسئلہ رسنا چاہتا ایک دلیل سیاہ وچ نقش کرنا چاہتا کہ کچھ لوگ آتے ہیں کہ واقعہ کربلا ہویا تے ختم ہو گیا استجاد مناوان دی کیڑی ضرورت ہے میں دا ہر سال ساری آزاداری ہر سال جلوس ہر سال محرم ہر سال ماتم ہر سال یا حسین یا صدامہ بلند والوے مسلمان آدھے جو واقعہ کربلا ہویا تے ختم ہو گیا ان دے یاد مناوان دی کیا ضرورت ہے میں اکثر وقت دیکھو مینا دے وچ بھی واقعہ ہویا تے ختم ہو گیا اسا اس دی یاد کیوں مننے ہیں ایک پیو خواب ڈٹھے کہ اپنے بیٹے کو ذبح کر رہی ہے صبح سویرے آدھے بیٹا میں خواب ڈٹھے تے کو ذبح پیا کریں نا تیرا کیا طریقے رہے آدھے ابا جان جڑا تے کو حکم ملے نا وہ تو سب کرو انشاءاللہ میں تو صابرین نے جو پیسو اسے نے اسماعیل دماغ کو لوائن آدھن اس کو دھما دے سونا لباس پوا دے اسا دوست کو وننا ہے اسے نے جناب حاضرہ آتی ہے ٹھیک ہے میں اس کو دھوا بھی لے دیا لباس ہی پوا دے دیا کچھ کھوا بھی لے دیا جو ہو سکتا ہے مطلب دوست کو دیر تھی انہیں اسماعیل کو نہ لایا اسی گھنہ مینا دے وچ جیوے چھری تلے لٹایا اسی نا آدھر اسماعیل ہون میں چلانے چھری جیوے چھری چلے نا چھری چلن تو بعد تڑپڑانے اسماعیل آدھے ابا جان میرے کو او منواؤ جڑی میرے واسطے چھے چھری تلے لیٹنا تو میرے واسطے چھے چھری چلن تو بعد تڑپڑا نہ تڑپڑا میرے واسطے چھے نہیں آدھے اچھا مطلب تو تڑپیں تے میرا دل لرز ہونے میرے امتحان جو فرق آنے میں تیرے ہاتھ تے پیر بن گھننا اپنے بیٹے اسماعیل دے ہاتھ تے پیر بتھنے سے ہاتھ تے پیر بن کے آدھے آخر میں تب ہوں ہو سندہ چھوڑی چلے خون نکلے میرا ہاتھ لرز ہوئے مطلب میرے امتحان جو فرق آنے آدھے میں اپنی اکھاں تے پٹی چبندہ ہوں اپنی اکھاں تے پٹی بدھی سی اکھیں تے پٹی بن کے بڑی جرت دے نال چھری چلائی سی یا ویلے چھری چلن لگی ہے نا اس ویلے پوری زمین دے وچ ایک تہلکا مچ گیا ہے زمین تنو ہلدی ہے آسمان کمبتا ہے فرشتوں نے چیخاں پرندے فضائل پھڑ پھڑانے میدانہ ضعیف باپ ہے جوان بیٹا ہے کیسا امتحان ہے خالق کی آوازیں یہ جبریل جلدی کر دمبا لے دمبے دی گردن چھری تلے لے اسماعیل دی گردن ہٹا گن اور اتنا نرمی دے نال ہٹاویں جو چھری دی حرکت فرق نہ آئے جبریل نے دمبا لے اور دمبے دی گردن چھری تلے لی دیئے اسماعیل دی گردن ہٹا گی دیئے دمبا ذبح تھی گئے اسماعیل بچ گئے میدہ واقعہ ہویا تے ختم تھی گیا آیا اسم دی یاد کیوں بنے دے ہیں حالانکہ مینا دے وچ تو گوشت کھاندے ہی کوئی نہیں گھر دے 2 فرد ونجن وہ جانور ذبح کریں گھر دے 5 فرد ونجن 10 فرد ونجن سارے جانور ذبح کریں نہیں تو حج قبول ہی کوئی نہیں مالک اتا دا گوشت کھاندے ہی کوئی نہیں خالق دی آواز آندی ہے چاہے کوئی گوشت کھاوے یا نہ کھاوے اندے نال میرا کوئی تعلق نہیں میں تو اس یاد کو باقی رکھنا چاہنا ایک ابراہیم ایک اسماعیل باپ خواب ڈٹھا بیٹے کو ذبح کر رہی ہے بیٹا بچ گیا دمبا ذبح
میں آتا جتھا ایک اسماعیل آوے تے زبا بھی نہ ہوئے بچ ونجے اللہ تو اس دی یاد کو قیامت تک باقی رکھنا چاہتا ہے جتھا 72 اسماعیل آوے تے واری واری زین تو لہن ماما دروازے تے دے دیا پیوں میں کیا اس دی یاد ہی کوئی نہ منائے وقت جڑا لکھا نہ فرقے نہ میں آدھا راندہ اسا ملت ہے ابراہیم دی کلمہ پڑھ دے پاک رسول دا قرآن دسا ہویا پاک رسول دا کعبہ دسا ہویا پاک رسول دا سارا دین پاک رسول دا کل سب شفاعت دی امید ہونی ہے پاک رسول دے کولو اگر ابراہیم دے بیٹے اسماعیل دا نہ آوے تا ہر کوئی مناوے اگر جدا محمد مصطفیٰ دے بیٹے حسین دا نہیں آوے فقط شیعہ تے سنی بچ ونجن فقط سید بچ ونجن یہ ہونے جڑیاں یا حسین یا صداواں بلند کر رہے ہیں اور ساری یہ ماتمداری یا حسین یا صداواں اے جلوس سارے کسی فقہ دے خلاف نہیں کسی مذہب دے خلاف نہیں کربلا والا درس محبت دلیتے لیکن اس کا کیا ہے کہ مظلوم دے خلاف احتجاج ظالم دے خلاف احتجاج اور مظلوم دے حمایت دے وچ اے ساڈا یہ ہوندے اے جلوس ماتمداری اور اس کا تھوڑا جتنا فائدہ چلے سا کہ حدود پرندہ ہی جڑا ایک قطرہ جائیں ویلے ابراہیم علیہ السلام کو اگ جلاون واسطے روشن ہوئی ہے نا اس لئے ایک پرندہ حدود ایک قطرہ پانی دا چونج پا کے اڑے جا رہا ہے جڑے اگ پہ بل دیئے سارے پرندے اگ دے سے تو دور جا رہے ہیں ایک پرندہ اگ والے پاسے جا رہی ہے سارے پرندے سوال کریں دیں آئے حدود کدے جا رہے ہیں بڑا اطمینان ٹھیک یاد ہے میں بھاگ اٹھاون واسطے پیا وینا آدھن کیا تیرے اس ایک قطرے نال بھاگ اٹھ ویسی آدھن میں کوئی یقین ہے میرے ایک قطرے نال اگ نہیں بجھتی آدھے بل بجھاون واسطے یا حسین یا صداواں بلند کر کے ایجو اعلان کریں دے اکبر دا بابا اسا تیرے نال ہے او کربلا کلا اس ونجا والا حسین اسا تیرے نال ہے او دسا اکبر دا دسا بابا اسا تیرے نال ہے جے نے پٹی کھولی ہے نا ابراہیم علیہ السلام دیکھے تو بیٹا بچ گیا ہے تمبا زبا تھی گیا ہے خوش نہیں تھائی حق تا بندہ نہ خوش تھی میں رہا کہ بیٹا بچ گیا ہے آدھر مالک کیا میرے امتحان ہے کوئی فرق آ گئی ہے میں اپنے امتحان جو ناکام تھی گیا خالق دی آواز دیئے نا میرا ابراہیم تے اپنا خواب سچ کر دکھائے تو اپنے خواب چوں کامیاب تھی گئی ہے پورے نمبر تے کامیاب تھی گئی ہیں لیکن میں اس کو صرف عظیم دی تبدیل کر چھوڑا فرمایا مالک یا میری ذب عظیم نہیں فرمایا تیرے امتحان دے مطابق تیری بھی ذب عظیم ہے لیکن او ذب عظیم دے بھی جڑا میں تبدیل کیتا ہے نا او اس تو بھی بلند ذب عظیم ہے فرمایا مالک کو کیویں ذب عظیم ہے تو بلند ہے کیا میں بیٹا گھننا آیا فرمایا گھننا ہے کیا چھری تلے لٹایا نہیں ہاں لٹایا ہے کیا میں چھری چلائی نہیں فرمایا ضرور چلائی ہے تے بل اس تو کیویں ذب عظیم ہو سکدی ہے فرمایا تے تا بیٹے تے ہاتھ پیر نہیں بدھے ذب عظیم ہو سی کہ بیٹے کربلا دی خاک تے تڑپتے پئے ہو سے فرمایا تے تا اکھاں تے پٹی بدھی ہے نا باپ دیتے پئے ہو سے انہاں دی اکھاں تے پٹیاں بدھیاں ہویاں کوئی نہ ہو سے اپنے جوان بیٹا کو کربلا دی خاک تے تڑپتا پئے رہتے ہو سے اور ہی توحید نے ایسی گل کیتی ہے میں ادا ہو سکتا ہے ابراہیم دے ہاتھ کم گئے ہوئے ابراہیم دے ہاتھ تو چھری ڈھائی پئی ہوئے توحید نے ایک ایسی گل کی تھی ابراہیم تو ان دماغ کو آگ کے نہ آیا جو میں تیرے اسماعیل کو دوست کو ملاون واسطے گدی میں دا کاش کہ تو ان دماغ کو ڈس آیا ہوا کہ میں تیرا اسماعیل ذبح کرنا گدی میں دا اللہ جان دے جاوے ابراہیم نے ایک گل سنی ابراہیم دے ہاتھ کام گئے آدھن مالک کائنات وچ کوئی ایسی ماں ہے جے کو دسا ونے میں تیرا پتر ذبح کرنا واسطے گھدی وینا تے او ماں برداشت کر ونجے خالق دی آواز آندی ہے ایک ماں نہیں کئی ماں موجود پوچھایا کتھاں فرمایا کربلا ابراہیم تو ہی لگا میں اسماعیل کو گھدیا میں اسماعیل کو بھی گھدیا میں حاجرہ کو نہ لایا میں تسا کربلا دے
بھئی اکسی میڈا پتر قربان تھی وانڈے اپنا پتر بچا گئے اللہ جاندہ ہویا بھی ہمیں دامی محرم دی رات نو ہر ماہ اپنے پتر کو سامنے کتی بیٹھئے آدھی بیٹھئے کہ کل توالا قربانی دا لیے کل تسا حسین دے قدمچ قربان تھی منائے ہک دوچے تو سب کا کھڑوتیاں گھتیاں ہیں اللہ جان دے کربلا حق اور باطل دا وہ مارکا ہے جس نے حق اور حقانیت کو حیات ابدی عطا فرمائی حق اور باطل دی جنگ ازل تو جاری ہے اور ابد تک جاری راسی حق اور باطل دے نمائندے ہر دور دے وچ موجود رہے لیکن فرزند زہرا نے کوئی حق دا ایسے انداز نال تحفظ فرمائے نا قیامت تک حق اور حسین ایک دوجے دے لازم تے ملزوم بن گئے شریعت دے تحفظ دا ذریعہ ہی بھی کربلا سوا لک انبیاء دی محنت دا نام بھی کربلا نانے دے حلال کو حلال اور حرام کو حرام برقرار کوشش دا نام بھی برقرار کوشش دا رکھن دا نام بھی کربلا اس واسطے دا فرزند زہرا نے فرمایا میں بیعت دا ایسا جواب دے کے ویسا کسی یزیدی کو جرت نہ ہو سی جو قیامت تک میرے نانے دے دسے حلال کو حلال آکھے اور حرام کو حلال آکھے فرمایا اتنے وقت حق پرست چشم فلک نے ڈٹھے بھی نہیں اور ایک وقت اتنے اکٹھے جمع ہوئے بھی نہیں جتنے فرزند زہرا نے کربلا دے بھی دنیا دے سامنے پیش کی تھے ایک مورخ آتا ہے کہ ہر حق دے نمائندے نے کوئی ایک پھول پیش کیتا ہے لیکن مظلوم کربلا نے کربلا دے وچ پورا ایک گلدستہ پیش کیتا ہے علامہ علی نقی علیہ رحمہ دے خوبصورت جملے انہاں فرمایا مزاج انہا جوان جذباتی ہونے جوان جوشیلے ہونے کسی قدم اقدام واسطے جذبات تو کم گندے حلیم اور بزرگ حلیم تے پرتبار ہونے فرمایا مستورات جذبات رکھ دیں پریشان حالت خبرار ہوئی دیں احوال اور مصیبتاں دے کہ بچے رومن پہ میں دیں آدھے میں حیانہ حسین ابن علی دی تربیت ہوں حسین ابن علی نے کربلا دے وچ ایسی تربیت کی تھی ہے جو ہر کہنے مزاج بدلے لس جوانہ کو بزرگاں نے حلیمی عطا فرمائیے اور بردباری عطا فرمائیے بزرگاں کو جوانہ یا جذبہ عطا فرمائے فرمایا 2 محرم تو لے کے 11 محرم دی دیگر تک نہ کوئی مستور گھبرائیے نہ کسی کی زبان جو مشن کربلا دے خلاف کوئی جملہ نکلے ادھے 72 جسمہ روح دا نام حسین ہا کم از کم 72 زیادہ تو زیادہ 146 معلوم ایویں تھی دا جسم الگ الگ روح دا نام حسین ہے قلب الگ الگ دھڑکن دا نام شبیر ہے مدینے تو گھن کے کربلا تائیں ہر اک ہر نگاہ شبیر دے چہرے دے رہی ہے مظلوم دے قدم ٹور دین ہر کوئی ٹور پوندے مظلوم دے قدم رک دین ہر کوئی رک پوندے آدن میں حیرانہ حسین ابن علی دی تربیت ہوں حسین ابن علی نے ایسی تربیت کی تھی نا کربلا دا حبیبی شبیر نظر آند ہے کربلا دا قاسم کربلا دا اکبر سیرت و کردار جو حسین نظر آند آدن حد ہو گئی اس مشن کربلا دی کربلا دی سینا بھی حسین ہے کربلا دی ام کلثوم بھی شبیر ہے ادن کربلا دے جواناں دا ہدف بھی ہدف حسینی کربلا دے ضعیفاں دا ہدف بھی ہدف حسینی اے عام لشکر نہیں وہ لشکر ہے جندا انتخاب امام نے فرمایا اے وہ لشکر ہے جندا انتخاب معصوم نے فرمایا ہے اے وہ لشکر ہے جندا انتخاب امام نے فرمایا ہے امام جاندا ہے جو کیڑا بندہ ہے جڑا حق دے واسطے اپنا کردار پیش کر سکتا ہے امیر کائنات نے لکھا نا جناب جون کو جون غلام امیر کائنات دیکھ کے فرمائیں جون اے غیرہ دے دروازے دے رولن دے دادا نہیں جون تو اے تو کوئی قیمتی موتی ہے جناب امیر کائنات نے خرید کی تے خرید کر کے وقت آزاد کی تے جون تو آزاد ہیں فرمایا نا مولا اس زندگی دا فائدہ کیڑا جڑے تھوڑے دروازے تے نہ گھس گئے یہ نا عرصہ باقی زندگی دا نا تھوڑی
خدمت گزر سی جون نے گزار دیتے اپنا زندگی دا حصہ امیر کائنات دے نال حسن امیر دے نال مظلوم کربلا دے نال کربلا دے وچ جون دی عمر 95 سال ہے عمر 95 سال ہے کمر جھکی ہوئی ہے لیکن ہمت جوان ہے ہمت اتنی جوان مظلوم کربلا دے سامنے آئے کھڑوتے آدھے کھڑوتے مولا میں کو ہون تا اجازت ہے اللہ جانتا ہے کتنا بلند اقبال جون یہ تلوار شبیر چاہیے اس شبیر دی تلوار کو صاف کرنے والے سپاہی دا نام ہے جون یہ نیزہ عباس چاہیے اس نیزے دی انی سدھی کرنے والے سپاہی دا نام ہے جون اور مظلوم کربلا دے پورے لشکر دے ہتھیار تیار کرنے والے سپاہی دا نام ہے جون اتنا بلند اقبال اتنا حصہ جناب جون دا وقت چھکی ہوئی کمر 95 سال عمر ایویں آئے کھڑوتے ہیں مولا میں کو ہون تا اجازت دو مظلوم کربلا دے جون کیویں تے کوئی صحیفی دے وچ خاک و خون وچ غلطان دیکھا میں نہیں دیکھ سکتا تے کو خاک و خون وچ غلطان جون میں تیرے اوتے راضی ہاں تو ون لیکن شوق شہادت اتنا شوق شہادت تھا مظلوم کربلا دے قدم شہید تھی واندا ایک ایسا حجیتا جیا جملہ آکھے نا جناب جون نے جناب جون آکھے آتے مولا میں حبشیاں میرا رنگ کانڈا ہے اس واسطے پسند نہ پہ فرمین دے اور مولا تسا سارے نیوہار چاونی لاشاں تسا لاشاں چاہ کے تھکے ہو سو میں کوئی اجازت دیو نا میں کوئی سعادت تم محروم نہ کرو میں وعدہ کریں دا میں اتنا دور ون لاسا ٹھیک ہے تسا چارہ دی چاونی لاشاں چاہ کے تھکے ہو سو بے شک میری لاش تے نہ پہ آوائے میں اتنا دور ون لاسا ون جت لاسا نہ اٹھا ہی سمپوسا بے شک میری لاش تے نہ آوائے جدا یہ جملے آکھے نہ جون نے ایویں جون کو ہاں نہ لیا سی ہاں نہ لا کیا دے جون تیرے کربلا دے شہید اج حصہ ہے تو شہید ہو سے میں تیری لاش تے آساں وقت کائنات دیکھ سی جو مظلوم جون دی لاش تے آیا ہے اجازت ملی ہے جون کو کہ تے لڑے ہا ضعیف ہا ترائے لہاڑاں دا پیاسا ہا ایویں لڑدا دا وعدے دے مطابق دور ون لتھے آخری سلام کی دسی شبیر میرا آخری سلام ہوئی اللہ جاندہ جون دی لاش دے بات ایویں آئے نا جو اکبر دی لاش دے آیا ہاں ایویں چاہیا سی جون دا سر اپنے زانوں تے رکھا سی تو تے میں اگر کربلا ونیوں نا تے مظلوم کربلا دے روزے دے نال مست تھی ونیوں کتنے خوش تھی نہیں آئے دے مظلوم دے روزے دے نال مست ہو گئے ہیں میں ادا کتنا خوش نصیب ہے جون اس زانوں دے ہوتے جون دا سارے جتھا اکبر سمدھا جتھا قاسم سمدھا اللہ جان دے جون دا سارے ہن مظلوم کربلا نے جون دی پیشانی چمیے اوہ لب جون دے رخسارا تے رکھیں جڑے لب اکبر دے رخسارا تے رکھدا جڑے لب قاسم دے رخسارا تے رکھدا جڑے لب اصغر دے رخسارا تے رکھدا ایویں بوسے لیتے نے اس وقت دعا دے ہاتھ بلند کیتے سن اللہم بین وجہہو میرا اللہ جون دا چہرہ روشن کر دے وطیب ریہو اور ان دے خون خوشبو پیدا کر دے وقت فرمائے واشرہو ما ابی وجدی یوم القیامہ میرا اللہ میرے جون کو اپنے باپے تے ماں میرے باپے تے نانے دے نال معشور کر کیسے کربلا والا دا کردار دیکھ کل جڑے نو گزاری بھی نا اس کل نو کو جگ مک گئی ہوئے تھا لیکن یہ رات اکبر دے بابے